سید بادشاہ، میں تیرے اگے ہتھ جوڑنا واں۔ سید سوہنا ای نہیں، سخی وی ہوندا اے۔ ساڈے جیلر صاحب نوں بخش دے۔ بس اوئے۔ جا، لاہ کے لے جا اپنے جیلر نوں۔ تے توں وی یاد رکھیں، جد تک زکریا اس جیل چ اے، نہ تے کوئی قیدی چکی پیسے گا، تے نہ ای کوئی بوچے دی مشقت کرے گا۔ جا اوئے، لے جا ایہنوں۔ بسم اللہ کراں، او میں بسم اللہ کراں۔ بسم اللہ، او ست بسم اللہ، بسم اللہ۔ کون ایں توں؟ علمِ جفر پڑھیا سی تے لوکاں نے نجومی کہنا شروع کر دتا۔ اگر سرکار دی اجازت ہووے تے میں تہاڈے ہتھ دیاں لیکاں پڑھ کے ایہہ دس سکنا کہ تہاڈی حیاتی چ کنے پھل تے کنے کنڈے نیں۔ اجازت ہووے تے لیا کے تہاڈے قدماں چ رکھ دیاں۔ اور توں سانوں کی دسنا اے؟ اے زکریا دے نانکے دادکے، پیو بھرا اپنے اپنے وقت دے فرعوناں تے یزیداں نوں دوزخ دا بالن بنان لئی شہادت دی سواری تے بہہ کے ٹر گئے۔ توں مینوں میرا کل کی دسنا اے؟ جانے یا علی وارث۔ سرکار، تسی کجھ دسو نہ دسو، اسی تہاڈے متھے دیاں لیکاں ویکھ کے دس سکنے آں۔ جیویں وارث شاہ دی ہیر رانجھے دے عشق وچ غرق ہوئی سی، ایویں چن دی مٹی نال بنی ہوئی مٹیار دے دل نے تہاڈے عشق دا ورد شروع کر دتا سی۔ اگے کجھ نہ کہیں اوئے، اگے کجھ نہ کہیں۔ اسی تے پہلے ای اک مٹیار دی حیاتی لئی بدنامی دا اوہ داغ بن گئے آں، جنوں اسی اپنے لہو نال وی دھونا چاہیے تے نہیں دھو سکدے، نہیں دھو سکدے۔ او سید سوہنیا، او سید سوہنیا، پر اوہنوں سوہا جوڑا پوا کے وی ایہہ داغ مٹایا تے جا سکدا اے نا؟ اوئے! جیویں وارث شاہ دی ہیر رانجھے دے عشق وچ غرق ہوئی سی، ایویں چن دی مٹی نال بنی ہوئی مٹیار دے دل نے۔